تاں آپ کو عطا تھیاں۔ یہ ایک الگ مضمون ہے اور بڑا طویل مضمون ہے کہ حضور دی خصوصیات کیڑیاں ہیں۔ علماء اعظام نے ان دے وچ بڑیاں بڑیاں تصانیف کیتیاں، کتاباں لکھیاں، تو بہت سارے آپ دے جڑے فضائل ہیں اور خصوصیات ہیں، انہاں وچوں ایک خصوصیات یہ بھی ہے کہ آپ نو حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو اللہ رب العزت نے معراج نصیب فرمائے۔ یہ معراج شریف اپنے اس عنوان دے اندر، اپنے اس بیان دے اندر بہت ساریاں چیزاں کو یہ اپنے اندر سمیٹے ہوئے، اور ایک معراج مصطفیٰ کریم علیہ افضل الصلوات والتسلیم یہ ایک ایسا مضمون ہے کہ جرا بڑا طویل مضمون ہے، اور اس دے اندر بڑے بڑے عجائبات ہیں، بڑیاں بڑیاں حضور دیاں پاک شانہ دا اظہار ہے۔ تھوڑے جے وقت دے اندر مختصر اللہ جل مجدہ الکریم نے سورہ بنی اسرائیل یعنی 15واں سپارہ قرآن مجید دا جتھوں شروع تھیندا پائے، اللہ پاک نے ارشاد فرمائے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ ان دا مختصر ترجمہ ایویں ہو سی کہ پاک او ذات ہر نقص کولوں، ہر عیب کولوں پاک ذات او ذات کہ جیں اپنے بندہ خاص کو رات دے تھوڑے جے حصے وچ مسجد حرام شریف کو گن کے مسجد اقصی تک سیر کرائی۔ اتھاں ہن تساں دیکھو کہ قرآن مجید وچ یہ نہیں فرمایا گیا کہ میرا محبوب معراج تے گئے، میرے محبوب نے مسجد حرام شریف دے کولو گھن کے مسجد اقصی شریف تک رات دے تھوڑے دے حصے وچ سیر کیتی، بلکہ فرمائے پاک ہے او ذات جیں رات دے تھوڑے جے حصے دے وچ اپنے بندہ خاص کو مسجد حرام شریف کو گھن کے بیت المقدس مسجد اقصی تک دی سیر کرائی۔ اور اے سبحان دا جڑا لفظ اللہ پاک نے ذکر کیتے، اے این دے کیتے ذکر کیتے کہ تساں اے نہ دیکھا ہے کہ سیر کیویں تھئی، سیر کراون والی او ذات ہے جڑی ہر عیب اور ہر نقص دے کولو پاک ہے۔ جیڑیاں چیزاں کو تساں ناممکن سمجھیں دے وے بندہ نہیں کر سکتا، خدا انہاں چیزاں کو ممکن خدا دی ذات دے کیتے کوئی چیز بھی ناممکن نہیں۔ او بغیر ماں باپ کو دے حضرت آدم علیہ السلام کو پیدا کیتا، بغیر باپ دے حضرت عیسیٰ علیہ السلام کو پیدا فرمائے ہیں جی، اون دی شانہ بڑیاں بلندن۔ تو اے جڑے بھی لوگ اج کل پاگل قسم دے لوگ بے دین بد مذہب انگریزاں کو پیسہ گھن کے تے طرح طرح دیاں گالیاں کریں نے، اے نیچری اے بے کئی قسم دے غلیظ فتنے جنہ دے نا چاون دی لوڑ نہیں، اے معراج شریف دے بارے گالیاں کریں دن، یہ کیویں تھی سکدے، وہ کیویں تھی سکدے، سفر بویں رات دا تھوڑا حصہ ہے، ایک بڑا تو اللہ تعالیٰ نے فرمائے پاک ہے او ذات جیں اپنے بندہ خاص کو رات دے تھوڑے جے حصے وچ
مسجد حرام کو گھن کے مسجد اقصا تک دی سیر کرائی تے اس سبحان کہہ کے جتنے اعتراض معراج شریف دے واقعے دے اتے تھی سکدے ہیں اللہ پاک نے سارا کو ختم کر دیتا بھئی اس سارے کم کرن والا میں ہاں اے سیر کراون والا تھوڑے جہے حصے وچ میں ہاں لہذا کہیں کو اعتراض دی گنجائش نہیں ہن کوئی نہیں منیندا کوئی اعتراض کریندے کافراں کولوں پیسے گھن کے تے او غلط گالی کریندا ہے تو او اپنا منہ کالا کریندے وہ اپنا نقصان کریندا ہے حضور کو معراج کراون والا کون ہے اللہ جن دی ذات ہر عیب اور ہر نقص دے کولو پاک ہے سبحان الذی اسری بعبدہ ہن تھاکو جو کوئی آکھے نا بھائی کوئی گال ایویں تھئی ہے یا اوویں تھئی ہے تو تساں آکھو بھائی حضور کو اے معراج شریف والا شرف بخشن والا کون ہے وہ جو آکھے کون ہے تساں آکھو او پاک ذات ہے جڑی ہر عیب اور ہر نقص دے کولو پاک ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی معراج شریف حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو ایک شرف خاص بخشا گئے کہ آپ فرمیندیں یہ حدیث معراج شریف بڑی طویل حدیث پاک ہے اور بہت سارے صحابہ کرام دے کولو اے واقعہ معراج روایت ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالی عنہ میں حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ میں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ چند صحابہ کرام بزرگان حضرات دے بیڑے میں اسماء گرامی میرے ذہن وچن میں چاہتے ہیں اور بے شمار بہت سارے صحابہ کرام کو اے واقعہ معراج جڑا ہے نا اے روایت ہے اور حدیث دیاں کتاباں دے اندر موجود ہے حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اس معراج شریف دے واقعے دے اندر بڑے بڑے عجائب ہیں آپ فرمائندے ہیں کہ میں معراج شریف جس لئے مسجد حرام شریف کو چلیاں تے بیت المقدس دے وچ گیا رستے وچ میں ڈٹھے حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر شریف دے اندر کھلو کے نماز پڑھ دے پائے ہیں کدے میں شروع کو ایویں قصہ شروع کرانا تے اے دو چار گالی تھی سن تے وقت پورا تھی ویسی اگر حضرت استاد صاحب کو عرض کیتا ونجے اور استاد صاحب این واقع معراج کو بیان کریں اور اپنے حساب کریں پتہ نہیں کتنے جمعے لگ سن اور حضور سرور عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اے عظمت و شان اور معراج شریف آپ دا اتنا بلند مرتبت ہونا تھوڑے ہوتے واضح تھی وے حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائندے میں موسیٰ علیہ السلام دی قبر کو گزراں تے آپ نے یہ نہیں فرمایا میں کو جبریل دسائے کہ یا رسول اللہ اے موسیٰ علیہ السلام دی قبر ہے یہ نہیں فرمایا آپ نے یہ نہیں فرمایا میں جو ویندا پیا میں کو کہیں فرشتے دسائے بھائی حضور یا رسول اللہ اے موسیٰ علیہ السلام دی قبر شریف ہے تے اتھاں موسیٰ علیہ السلام اندر نماز پڑھ دے پائے نہیں حضور فرمائندے مررت بقبر موسیٰ میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولو گزریاں فَإِذًا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ تے او کھڑے تھی کہ اپنی قبر شریف دے اندر نماز پڑھ دے پائے ہن تساں دیکھو کہ حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم پہلی مرتبہ تشریف گدی ویندن اور اون براق دے اتے سوارن اساں ہن اے تساں ڈٹھا ہو سی ایک گڈیاں وڈیاں جڑیاں ہوندیاں نا یا چلو تیز چلن والی جڑی گڈی ہوندی ہے ٹیکسی این دے وچ بھی بندہ بیٹھا ہوئے تے تیزی نال ویندی پئی ہوندی ہے تے او بورڈ نہیں پڑھن ہوندا جو یہ کی شہر کو گزرے ہیں کی شہر لکھی پئی ہے جلدی وچ بورڈ گزر گئے ایویں ہوندا ہے کہ نہیں ہوندا ہاں جی لیکن وہ براق کیڑا تکھا ہے جندے اتے حضور سرور عالم صلی اللہ تعالی علیہ وسلم سوار ہن
जिथां ओ बुराक दी नजर दी इंतहा थींदी आई उथां ओ बुराक दा पहला कदम होंदा आई वला जिथां नजर दी इंतहा है उथां दूजा कदम एडा त्रिखा बुराक आई इंदे बावजूद हजरत नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम को पता लग गए ये पता लग गए कि एक कब्र है फिर ये कि एक कहीं दी कब्र है ये भी पता लग गए हैं जी और फिर ये कि ये हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी कब्र मुबारक है फिर ये कि हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम कब्र अनवर दे अंदर खलो के नमाज पढ़ते पे आपने ये भी नहीं फरमाया कि नमाज पढ़ते पे बल्कि फाइजा हुआ काइमुन युसल्ली आप खड़े थी के नमाज पढ़ते पे तो फिर हुजूर सरवर आलम नूर मुजस्सम सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम दे इल्म दियां क्या बातां हैं जी आप मस्जिद अक्सा दे अंदर तशरीफ ले आए मस्जिद अक्सा दे उथा बाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस दरवाजे दे विचों आप दाखिल थे ते हजरत जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम ने एक पत्थर है उन पत्थर को उंगली मार के उनदे विच निशान कीता सुराख कीता तो वला बुराक जिंदे उत्ते नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम सवारन हुजूर दी सवारी को बुराक दे नाल बन दिता हुण बहुत सारियां गालियां बंदा केरी करे ते केरी छोड़ देवे ये तुसां हजरत उस्ताद साहब दे कोल भी तुसां सुनदे रहंदे हो कि जिस वेले ये कुरैशे मक्का दा काफिला गया आई कैसर बादशाह दे कोल तो सदा है इन्हां को मुलाकात थई कई गाली पुछियां हुजूर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे मुतालिक ते उन्हां दसाइयां मुख्तलिफ सवाल ओ करेंदे रहे हजरत अबू सुफियान चूंकि खानदान शरीफ दे एतबार नाल करीब हन तो वो जवाब देंदे रहे अजे आप ईमान नान घिन आए हजरत अबी सुफियान फरमांदे ने भाई मैं ये चाहना मैं कि कोई गाल ऐसी करा कि जिंदे विच हुजूर दी शान घटे लेकिन कोई गाल मैं को समझ नहीं आती तो अचानक मैं को याद आई है मैं एक गाल कीती है वही एक गाल वो ये भी करें देन कि मैं रात दे थोड़े जे हिस्से विच मस्जिद हराम शरीफ को मस्जिद अक्सा दे विच गया ते वला वापस सुबह थीवण को पहला पहला मैं वापस भी आ गया एक ये गाल भी करें देन उथा एक ईसाइयां बहुत वड्डा पादरी है कोई पता नहीं वड्डा इन्हां दा आखे सही ई गाल दी मैं भी तस्दीक करेना बादशाह को आखे जेरी ए अबू सुफियान गाल कीती है कि ए आदेन इन रात दा मैं को भी पता है कैसर रूम आखे कैसर बादशाह आखे भाई देखो क्या पता आखे साहब मैं रात को जिसले सारे लोग लगे हुए ने ते मैं वत वहना सुमन को पहला ते मस्जिद अक्सा दे दरवाजे बंद करेना मैं सारे दरवाजे बंद करेंदा आया ते एक दरवाजे ते आके मैं उको जोर लेना मी ओ दरवाजे बंद नान थी दे मैं बे जरे मेरे नाल संगती आन मैं उन्हां को आखे उन्हां रल के असा जोर लाए जनाब दरवाजे अपनी जा को हल दे नान वो बंद नान थी दे तिरखान को सदा गए जरा दरवाजे को शायद को दरवाजा फंस गए पता नहीं क्या थी गए वो जो आए डिठे आखे यार नहीं समझ आंदी थी सकदा है रात दा वक्त है ते जड़ी मसीत दी छत है वो हेठां आ गई होवे ते ओ दरवाजे दे उत्ते उंदा वजन आ गया होवे ते ही वजह कोलो दरवाजा जरा है ते साडे कोलो हलदा नहीं पिया हुण रात है हुण कुछ भी नहीं थी सकदा हुण बा इको रहन दियो बस सवेरे इको देख सो ओ आद है जेरे वेले सवेर थई ते मैं गया ते अगो दरवाजे सारे ठीक ठाक हन ओ जड़ा बंद नहीं थींदा ओ भी ठीक आई वत मैं उथा पत्थर डिठे ओ
اون دے اتے نشان بھی ہے، سوراخ بھی ہے، سواری بنن دا نشان بھی موجود ہے، تو وقت میں کو سمجھ آ گئی ہے کہ اے دروازہ جرا راتی بند نہیں تھیندا، اے کہیں حکمت کو خالی نہیں، کوئی خاص گال ہے صحیح تو او ایو گال ہے جڑی اے دسیندے پین، اے گال صحیح ہے، انہاں سیر کیتی ہے تے اللہ انہاں کو سیر کرائی ہے جی۔ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم معراج شریف دی رات مسجد اقصی وچ تشریف گن گئے تے تمام انبیاء کرام جتنے آپ کو پہلا گزر چکے ہیں سب مسجد اقصی دے وچ حاضر تھے۔ اتھاں حضرات انبیاء کرام نے گفتگوਆਂ کیتیاں، نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے تقریر فرمائی، تو آپ نے خطبہ پڑھے، الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین، تمام تعریفاں اون رب دے کیتے ہن جے میں کو تمام جہاناں دے کیتے رحمت بنا کے بھیجے۔ اچھا ہن مسجد اقصی دی تو کو پتہ ہے جتھاں اسرائیل تے فلسطین دی اج کل جنگ شروع ہے، بیت المقدس یہودی ظالم بم برسیں دے کھڑے، اے اتھاں مسجد اقصی شریف ہے، بیت المقدس تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو اللہ تبارک و تعالی نے رات دے تھوڑے جے حصے وچ کیا کیتے، مسجد حرام شریف کو گھن کے مسجد اقصی تک دی سیر کرائی۔ چنانچہ اسے کو چلاؤں جو اگو چلے نے تو گال بات لمبی تھی دی ہے۔ حضور نبی کریم رؤوف الرحیم حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے مسجد اقصی دے اندر حضرات انبیاء کرام دی امامت فرمائی تے تمام انبیاء کرام علیہم السلام نے حضور دے پیچھے نماز پڑھی، ہاں جی۔ پھر حضور نبی کریم رؤوف الرحیم دا سفر آسمانہ والے پاسے شروع تھے۔ پہلے آسمان تے حضرت جبریل آسمان دا دروازہ کھڑکیندے ہیں تے باہروں اندروں آواز آندی آئی، تساں کون ہی وے تے تھوڑے نال کون ہے؟ آپ فرمائندے ہیں میں تے جبریل ہاں تے میرے نال حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم موجود ہیں۔ چنانچہ ہر آسمان تے حضرات کئی انبیاء کرام موجود ہوندے ہیں اور فرشتیاں حضور دا استقبال کیتا، اور سب نے حضور دی جڑی ہے اس کمال شرف کو ڈٹھا کہ اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنی این ظاہری حالت دے اندر کہ اتھوں ہن ایک آسمان تے ونجن واسطے 500 سال چاہیے، کتنے؟ 500 سال، تے آپ نے 7 آسمان والسدرۃ المنتہا جنت وت عرش الہی تک آپ نے سفر کیتا، ہاں جی۔ آپ نے اللہ رب العزت نے ایک کمال شرف عطا فرمائے اور اپنا قرب خاص نصیب فرمائے۔ حضور جتنے اللہ رب العزت دے خاص عبدن خاص محبوبن تا آپ دا جڑا اللہ پاک دے نال قربے او بھی بہوں خاص تے بہوں اعلیٰ قسم دا قربے۔ چنانچہ ایک جا ایو جئی بھی آئی کہ حضرت جبریل امین عرض گزار تھے، یا رسول اللہ میری انتہا اتھائیں تک کے۔ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جبریل تو اگے میرے نال چل۔ حضرت جبریل نے عرض کی تھی، یا رسول اللہ ایک بال، اے وال جڑا ہوندا ہے ایک وال دے برابر بھی اگر میں اتو تے ویسا تے اللہ تعالیٰ دے انوار و تجلیات دے نال میں سڑ ویسا، این دے کولو اگو تے میں نہ ون سکتا۔ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، میرے حضرت حضور شیخ الاسلام والمسلمین الحاج حضرت خواجہ محمد قمر الدین سیالوی
رضی اللہ تعالی عنہ فرمیندے میں کو اللہ تعالی بھی معاف فرماوے اور میں کو حضرت جناب جبریل بھی اگر معاف فرماویں تو میں یہ سمجھینا کہ او وقت جس ویلے حضرت جبریل پچھا رک گئے حضرت جبریل بھی حضور دے این بلندی کولوں واقف کوئی نہ آن کہ حضور دا کتنا مقام ہے۔ اگر آپ واقف ہوں دے تو آپ حضور نے فرمایا جبریل تم میرے نال چل تے جناب جبرائیل نال لگے ویندے حضور انہاں کو بھی نال گھن ونجن نال ہاں جی اور لیکن آپ اتھاں ہی رک گئے اگے حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے سفر شروع کیتا۔ اللہ رب العزت دیا دیدار آپ کو نصیب تھے۔ بس اے ایسے اسرار ہیں اور ایسے راز ہیں حضرت نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس ویلے معراج شریف تے تشریف گھن گئے تو اللہ تبارک و تعالی نے فرمائے اے میرے محبوب ہن میں تساں جو تشریف گھن آئے وے تو میں تھوڑی امت کو اے تحفہ دینا کہ اے یعنی 50 نماز تھوڑی امت دے اتے فرض ہے۔ حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نمازاں گھن کے اللہ پاک دے حکم دے مطابق تے جتنی دیر آپ ٹھہرے اتھاں کیری کیری گفتگو تھئی اللہ اکبر بس اے اللہ جانے اور جس پاک ذات دے نال خدا پاک نے او گفتگو فرمائی ہے او جانے۔ آسمانہ تے آئے تے حضرت موسیٰ علیہ السلام اگے کھلوتے ہوئے ہیں۔ ان تو سا دیکھو جس ویلے حضرت بیت المقدس دے کولو گزرے تا آپ قبر شریف دے اندر نماز پڑھ دے پائیں اسا کو کہیں دسائے کہ قبر وچ نماز پڑھ دے پائیں حضور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اسا کو دسائے۔ آسمانہ تے گئے تے موسیٰ علیہ السلام اتھاں بھی موجود ہیں۔ انہاں چیزاں دا کوئی انکار کر سکدے؟ موسیٰ علیہ السلام عرض کیتی یا رسول اللہ تھوڑے آپ دی امت دے اتے اللہ پاک نے کیا فرض کیتے؟ آپ نے فرمایا موسیٰ 50 نمازاں اللہ پاک نے عطا فرمائیں۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کیتی یا رسول اللہ میری امت تے 2 فرضان تے او کونان پوریاں کریں دے 50 زیادہ ہیں۔ آپ اللہ پاک دی بارگاہ وچ کم کرواؤ ہیں جی۔ ہن حضور فرماویں نہ کہ اگر ایویں جویں اج کل گالیاں تھیندیاں اگر ایو کچھ ہویا تو حضور فرمان بھائی اللہ پاک میرے اتے بس لازم کر دیتیاں ہن کون کم کراوے؟ حضور بھی واپس تشریف گھن گئے۔ یا اللہ اے 50 نماز بہویں تے اللہ پاک نے 5 معاف فرما دیتیاں۔ موسیٰ علیہ السلام ولا واپس آپ تشریف گھن آئے یا رسول اللہ کیا تھے تے آپ نے ارشاد فرمایا موسیٰ اللہ پاک نے 5 گھٹا دیتیاں 45 رہ گئیاں۔ حضرت موسیٰ علیہ السلام یا رسول اللہ یہ بھی بہویں آپ ول اللہ پاک دی بارگاہ وچ یہ مقصد دیکھو اللہ پاک کو بھی پتہ تھا ہی نا کہ آخر تے 5 رہ ویسن اللہ پاک نے بیک لخت او 45 کیوں نہیں گھٹائیاں؟ علماء کرام فرمائندے ہیں کیا پتہ موسیٰ علیہ السلام دعا منگی ہوئے اللہ پاک کا ہکو واری نہ معاف فرماویں اللہ پاک دے پیارے محبوب تو یا اللہ تیرا محبوب تے کو وار وار تے کو دیکھے تے ولا میں حضور دی بار بار زیارت کریں دا رہا ہوں جی۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ موسیٰ علیہ السلام نے عرض کیتی ہے ارنی انظر الیک یا اللہ میں کو اپنا آپ وکھا میں تے کو دیکھنا چاہنا۔ تو اللہ تعالیٰ نے فرمایا لن ترانی تساں میں کو کدہ نہیں وے دیکھ سکدے تساں میں کو کدہ بھی دیکھ نہیں وے سکدے ہرگز نہیں وے دیکھ سکدے لن ترانی ہیں جی۔ آدھا حضرت فرمائندے نا تبارک اللہ شان تیری
بڑی برکت والی تے بڑی اچھی شان ہے تیری مولا، تجھی کو زیبا ہے بے نیازی، مولا بے نیازی تیری شان ہے۔ کہیں کو تو فرمائندہ ہے لن ترانی، تو میں کو ہرگز نہیں دیکھ سکتا، تے کہیں کو قریب کر کے کول بلا بھی گھندا ہے جی۔ تبارک اللہ شان تیری، تجھی کو زیبا ہے بے نیازی، کہیں تو وہ جوش لن ترانی، کہیں تقاضے وصال کے تھے، کہیں کو اتنا قرب بخشیں جو سمدنا فتد اللہ دے مقام تے فائز کریں، تو کہیں کو فرمامے لن ترانی، تو میں کو ہرگز نہیں دیکھ سکتا۔ چنانچہ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بار بار اللہ پاک دی بارگاہ وچ حاضر تھی من، اللہ پاک پنج پنج معاف فرمیندا آوے، جیرے ویلے پنج رہ گئی ہیں نا، موسیٰ السلام نے فرمایا یا رسول اللہ ہون کیش ہے یار، آپ فرمایا موسیٰ پنج رہ گئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی یا رسول اللہ ہی کے چکر ہور لاؤ، ای بھی بہویں، سبحان ہے جی۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے موسیٰ ہن میں کو اپنے رب کولو حیا آندی ہے، پنجھا کولو پنج تھی گئے با ہن میری امت پڑسی، ہاں جی۔ تے حضور سرور عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ پاک دی بارگاہ وچوں اے جویں کہندے کول کوئی ونجے تے کوئی تحفہ دیندے، تے اللہ پاک نے اے پنج نمازاں دا تحفہ دیتا ہے، اساں حضور دی امت ہیں، سا کچھ چاہیدا ہے کہ اساں اکوں با دل و جان قبول کروں، اساڑیاں مسیتاں آباد تھیون، اساں نماز دے اہتمام کروں، ایک نماز جو پڑھوں سا کو بئی نماز دا خیال ہوئے کہ بئی نماز دا وقت کیرے ویلے تھی سی۔ حضور سرور عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن دی معراج اے وے کہ او نماز پڑھے، کیونکہ نماز خدا دے نال ملاقات دا نام ہے۔ حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جس ویلے نماز گن کے آپ نے پھر واپسی دا سفر کیتا تو سویرے آپ نے اپنے صحابہ کرام کو اے واقعہ بیان کیتا کہ میں رات دے تھوڑے جے حصے وچ میں کیا کیتے انہاں جائیں دی سیر کیتی، یہ آپ نے پورا جو ذکر فرمایا۔ ہن کافراں کو موقع مل گئے، ہوں تساں دساؤ اے پنجھا کولوں پنج نمازاں جو معاف تھئیاں تے کہندے وسیلے نال تھئیاں کہ نہیں تھئیاں؟ ہوں جے کو بندہ آکھے نا بھائی وسیلہ کوئی نہیں، با کو چاہیے ہے پنجھا نمازاں پڑھے وت، کیونکہ اللہ تعالیٰ تے تو پنجھا فرض کیتیاں، ہاں جی۔ لیکن وسیلہ جڑا ہے اے اساں اسے واسطے منینے ہیں کہ اللہ پاک دے پیارے جڑے ہوندے اللہ پاک انہاں دی سن دے، جویں حضرت نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ رب العزت دی بارگاہ وچ آپ نے عرض کیتا تے پنجھا کولو پنج نمازاں تھی گئیاں۔ آپ نے جس ویلے واپس آ کے بیان کیتا تے کفار وہ تو انہاں کو موقع مل گئے، اے جویں ہن کوئی اساں کو جو کوئی آکھے میں رات دے تھوڑے جے حصے وچ میرا مطلب ہے کراچی تو تھی آیا تے شک تساں کو پے ویسی اے رات دے تھوڑے جے حصے وچ کراچی کو کیویں تھی آئے، اتھاں تو بہت زیادہ فاصلہ ہے، کافراں کو موقع مل گئے، کافراں آکھے دیکھو اساں آدھے نہ سے یہ نہیں صحیح، دیکھو مسجد اقصی دے کول تک، مسجد حرام کولو مسجد اقصی تک ایڈا لمبا سفر رات دے تھوڑے جے حصے وچ یہ کیویں تھی سکدے؟ انہاں وچوں بعض قریش کفار نے آکھے اساں مسجد اقصی ڈٹھی ہوئی ہے یا رسول اللہ، تساں اچھا جو آدھے وے ذرا اوندا کوئی نقشہ تے بیان کرو۔ اللہ تبارک و تعالی نے ولا مسجد اقصی کو حضور دے سامنے کر دیتا، آپ مسجد اقصی کو ول دے دے بھی ونجن تے بیان بھی فرمیندے ونجن۔ جس ویلے آپ نے یہ بھی بیان فرما دیتا، انہاں آکھیا بھی یہ بھی تو تھی سکتا ہے کہ کہیں کو سن کے کیتا ہونے، انہاں پہلے کدیں تیاری کیتی ہوئے واقعے دی تے ہن وقت ساکو بیان کرنے پین با اے وقت انہاں اے شوشہ چھوڑ دیتا۔ یہ جڑا بد مذہب ہوندا ہے نا، برے مذہب والے انہاں دا کم ہوندا ہے بس شوشے چھوڑنا، با شوشہ چھوڑ دا کدیں تے کشر او جویں ایک کافر قرآن مجید سن دے نا تو اللہ تعالیٰ فرمائندا ہے وقال الذین کفروا لا تسمعوا لهذا القرآن،
کافر آدے ہیں قرآن جڑا اے محمد صلی اللہ علیہ وسلم پڑھ دیں نا بھائی یہ قرآن نہ سنو، وہ کیا کروں نہ سنوں وہ کیا کروں، والغو فیہ بس تسا رولا شولا گھتے رہو، ہوں کوئی رولا شولا گھت کے غالب تھی ونجو تو کوئی گال ہے بئی گال ہوں کوئی نہیں، ہاں جی بھائی ایویں شور شرابے کر دے ونا تے شوشے چھوڑ دے ونا تے یہ مطلب ہے کہ کوڑے دا کم ہوندا ہے، خام خواہ دا شور شرابہ مچا دیتا بھائی ایویں نہیں تو اویں نہیں۔ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ تھوڑا فلانا قافلہ میں ڈٹھے وہ فلانی جھا تے ہائی انہاں دا ایک اٹھ گم تھی گیا او کو تلاش کریں دے ودیاں میں انہاں کولو بھی گزریاں، تھوڑا فلانا قافلہ فلانی جھا کولو آندا پائے اون دے اگے بھورے رنگ دا اونٹ اٹھے او کل سویرے اپیڑا سی، ہیں جی آپ نے وت انہاں کافراں او پہاڑی دے چڑھ گئے و انہاں آکھیا ایک دیکھو متاں او قافلہ نہ آوے تے وت اساں آکھساں وی یہ دیکھو یہ کیا دن کھلوتے انتظار کریں دے پئے اگلے ڈیں بس سورج نکلا ہے، ایک بندے آکھے اللہ دی قسم ہے سورج نکل آئے، بے آکھے اللہ دی قسم ہے بے قافلہ بھی اپڑایا نہیں، تے حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو اللہ تبارک و تعالی نے اے بلند مرتبہ اور بلند مقام اور بہت بڑا شرف اے عطا فرمائے کہ مسجد حرام شریف کو مسجد اقصی تک سیر کرائی اور پھر آسمانہ دی سیر کرائی، جنت دوزخ دی سیر کرائی۔ آپ فرمائیں میں جنت وچ داخل تھیاں میں ایسیاں اللہ پاک دیاں نعمتاں ڈٹھیاں کہ نہ کہیں اکھ ڈٹھیاں نہ کہیں کن سنیاں، میں ایسیاں عجب نعمتاں ڈٹھیاں اللہ تعالیٰ دیاں کہ نہ او نعمتاں کہیں اکھ ڈٹھیاں تے نہ او نعمتاں کہیں کن سنیاں، ایسیاں عجب نعمتاں اللہ پاک دے میں دیاں میں ڈٹھیاں اور اللہ پاک نے میں کو وکھائیاں۔ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اے عظیم معجزہ معراج شریف ہیں جی تے مسجد اقصی بھائی ہن کیڑی ہے مسجد اقصی گل اگو تے الذی بارکنا حولہ، مسجد اقصی اوے جیں دے آس پاس اساں برکتاں رکھیاں ہیں۔ اچھا بھائی وہ برکتاں دیکھو نا اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ اون مسجد دے وچ برکتاں ہیں، اگر مسجداں دے اللہ تعالیٰ فرماتا ہے کہ او مسجد اقصی جیں دے وچ میں برکتاں رکھیاں تو پھر آس پاس والیاں برکتاں دا تو پتہ نہ لگیا تو جیں دے آس پاس برکتاں ہیں اون دے اندر تو بھی زیادہ برکتاں ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا الذی بارکنا حولہ، مسجد اقصی او مسجد جیں دے آس پاس اساں برکتاں رکھیاں لِنُرِيَهُ مِنْ آیاتنا۔ اے معراج شریف اللہ پاک فرماتے اے سیر تے اے شان اے شرف اساں کیوں بخشے تاکہ اساں اپنے پیارے محبوب کو اپنی نشانیاں وکھائیے، اپنے قدرت دے عجائب وکھائیے۔ اس واسطے اگے انہو هو السمیع البصیر، بے شک او سنن والا بھی ہے تے دیکھن والا بھی ہے۔ این دے وچ ایک قول تے مفسرین دا اے وے کہ اندے کولو اللہ تعالی مراد ہے اور ایک قول اے بھی ہے کہ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مراد ہے کہ اللہ پاک فرمائندے کہ میرا محبوب سنن والا بھی ہے دیکھن والا بھی ہے، دیکھن والا ایسا کہ انہاں جہا کوئی ویکھ نہیں سکدا اور سنن والا ایسا کہ انہاں جہا کوئی سن نہیں سکدا۔ تے اے حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا عظیم معجزہ واقعہ معراج ہے، بہت تفصیلی ہے اور سارے علماء نے ان دے اوتے بڑیاں کتاباں لکھیاں اور ایکوں بڑے یعنی اس دے اندر کمالات ہیں، کچھ کمالات عام بندے دے وچ سمجھ آنے والے نہیں، انہاں دے کیتے بہت سارا علم چاہیے، بہت سارے ایسے کمالات ہیں تے اللہ رب العزت دی اے شان ہے او جو او قادر مطلق ہے، او جو چاہے او کر سکتا ہے۔ او تھوڑے جائے وقت وچ مسجد حرام شریف کو مسجد اقصی تک اگے 7 آسمانہ کو اتو تے عرش تک گھن منجے ہیں جی تے عرش دی
دے اتے آپ جلوہ گر ہومن، یہ سارا کمال حضور کو کہیں بخشے؟ اللہ جل مجدہ الکریم نے بخشے۔ اللہ تبارک و تعالی نے اپنا قرب خاص حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کو عطا فرمائے۔ یہ تو حضور دی شان ہے۔ یہ تو کو اگے بھی میں میرا خیال ہے کئی باری ذکر کیتے، یہ حضرت مولانا روم رحمت اللہ علیہ تساں نام سنتے رہندے ہو، مثنوی شریف ہے جنہ دی، یہ بچے ہیں تے گھروں باہر نکلے تے آپ نے ڈٹھا کہ اے بچے کھیڑ دے ودن تے اے جمپ چیندے پین، بچے کیا کریں دے پین؟ جمپ چیندے پین۔ حضرت مولانا روم رحمت اللہ علیہ بچے ہیں، آپ نے پوچھا کیا کریں دے پے وے؟ اساں جمپ چیندے ہیں تے مقابلہ کریں ہیں ایک سارے کرو اچا جمپ کون چیندے؟ آپ فرمایا کتنا انہاں دسائب جتنی ایک عام انسانی قوت وچے جمپ مارنا، آپ بچے ہیں، آپ نے یہ کیڑا جمپ ہے؟ بندہ ایک باری جمپ مارے پہلے آسمان تک تے ونجے۔ ہاں جی، آپ بچیاں نے آکھے او تو ہی جمپ مارے تا ساں تک آسمان تے ونجن دی طاقت ساڑے تک ہو نہیں۔ آپ نے جو انہیں اچھلے جمپ چاہے تو آپ غائب تھی گئے۔ حضرت مولانا روم رحمت اللہ علیہ دے گھر بچے بجدے گئے، تھوڑے بچے کو جن چاہ کے گھن گئے، اتو تے تھے تے غائب تھی گئے۔ گھر والے آئے، انہاں ہاں ڈٹھا تا آپ اتو کو ہیٹھاں آندے پے ہوئے، وہ بچڑا کیا تھی گئے کنتے گیاں میں؟ تے آپ فرمائیں ہیں اے جڑے ہیں نا بچے جمپ چیندے پے ہیں تے میں آکھے وے کوئی جمپ مارے بندہ پہلے آسمان تک تے ونجے، تے اے آدھے ہیں اساں نہ ون سکدے، میں جمپ مارے میں پہلے آسمان تے گیا میں۔ اے تے پھر حضور دے غلاماں دی شان ہے۔ ہاں جی، حضرت شیخ اکبر ابن عربی محی الدین رحمت اللہ تعالی علیہ آپ قرآن مجید دی تفسیر لکھیے، تے جس ویلے این آیت تے پہنچے نا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ، یہ یوسف علیہ السلام دے واقعے وچ سورہ یوسف شریف دے اندر آندا ہے کہ اون عورت نے تا آپ دا ارادہ کیتا تے حضرت یوسف علیہ السلام بھی ارادہ کرن ہا اگر اپنے رب دی نشانی کو نہ ویکھن ہا۔ یہ کچھ لوگ آدھے ہیں بھائی انہاں ارادہ کیتا تے کچھ آدھے نہیں کیتا، صحیح قول یہ ہے کہ آپ نے نہیں کیتا۔ آپ نے فرمایا بھائی چھٹے آسمان تے حضرت یوسف علیہ السلام موجود ہیں، کیوں نہ میں انہاں کو پوچھا وا۔ آپ نے جو اٹھے تے سدھے چھٹے آسمان تے لگے گئے تے چھٹے آسمان تے جا کے آپ نے حضرت یوسف علیہ السلام کو پوچھے حضور آپ نے یہ ارادہ کیتا ہی؟ آپ نے فرمایا میں ارادہ کوئی نہیں کیتا۔ تو یہ حضور دے غلاماں دی شان ہے، پھر حضور دی اپنی کیا شان ہے؟ ہاں جی، چنانچہ معراج شریف دا ایسا واقعہ ہے کہ یہ ایسا ایمان افروز واقعہ ہے کہ ان دے وچوں حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی کمال عظمت اور کمال شان دا اظہار ہے۔ تے حضور دے غلاماں دی اے شان ہے، وہ کہتا نا یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ یہ شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ میرے دوستو بزرگو، آج دی این میری گزارشات جڑی میں کیتی تساں سنی، اساں جڑی کیتی، اساں کو چاہیے کہ جڑا حضور سرور عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے اللہ پاک دی بارگاہ وچوں تحفہ گھن کے آئے، اساں اوندا پورا اہتمام کروں اور اساں 5 نمازاں پوریاں کروں۔ یاد رکھو جدن تک ساڑیاں مسیتاں آباد راسن ساڑے گھر آباد راسن۔ ہاں جی، جدن تک اساں مسیتاں کو آباد رکھسوں ساڑے دل آباد راسن۔ اگر تساں چاہندے ہو کہ قیامت اجے نہ آوے کچھ اساں بس اجے اللہ پاک دے مذہب اساں کو ڈرے اساں کچھ بچ ونجوں، تو پھر مسجداں آباد رکھو اور حضور محبوب کریم علیہ الصلوات افضل الصلوات والتسلیم دا چرچا، حضور دا ذکر اور حضور دیاں شانہ دا ذکر کریندے رہو تاکہ اللہ رب العزت دی رحمت اساڈی طرف متوجہ تھیندی رہے۔
جتھاں حضور دا ذکر ہوئے اتھاں اللہ پاک دی مہربانی وسدی ہے، حضور دیاں شاناں دا ذکر ہوئے اتھے اللہ پاک دے کرم دی بارش تھیندی ہے۔ تے دعا کرو کہ حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سچی اور پکی محبت اسا کو نصیب تھیوے، اسے تے جیووں تے اسے تے دنیا تو ونجوں، اور حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا قبر دے اندر سا کو دیدار نصیب تھیوے، اساں بھی حضور دا دیدار کر کے تے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ پڑھن دا شرف حاصل کرو۔ اعلی حضرت امام اہل سنت فرمیندے انہاں وصیت فرمائی ہے کہ میری قبر کو ایڈا ڈونگا کرے کہ جر ویلے حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میری قبر تشریف گینا ون تو میں کھلو کے عرض کراں مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔